الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ نہایت ہی واجب الاحترام قابل قدر بزرگان دین دوستان گرامی، اللہ کریم دی لاریب بے عیب مقدس کتاب قرآن پاک دے وچوں کچھ آیات تلاوت کیتیاں، دعا فرماؤ اللہ کریم انہاں دا صحیح ترجمہ معنی مفہوم عرض کرن دی آپ ساریاں کو سنن سمجھن تے عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ کریم نے آپ ساریاں کو امت مسلمہ کو مسلمانہ کو آپ تا بے حد کرم تے رحم فرمینے ہیں، آپ کو عظیم مہینہ رمضان المبارک شریف عطا فرمائے۔ رمضان شریف ایسا عظیم مہینہ ہے جہاں دے وچ نوافل دا ثواب فرضاں دے برابر اور فرضاں دا ثواب 70 گنا ودھا دیتا ویندے، یعنی اگر ایک فرض پڑھسوں تو ساکو اون دے بدلے اللہ کریم 70 فرضاں دا ثواب عطا فرمیسی۔ اور ایویں پیارے آقا سونے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ تواڈے کول او مہینہ تشریف گھن ہے کہ جہرے مہینے دی ہر گھڑی رحمت بھری ہے، اور ان دے وچ ایک رات ایسی بھی ہے جہری جو 1000 مہینہ کنوں ود کے ہے۔ پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جہری رات تا ارشاد فرمائے کہ 1000 مہینہ کنوں ود کے اون رات تو مراد لیلۃ القدر دی رات ہے، جن دا ذکر اللہ کریم نے قرآن پاک دے وچ بھی بیان فرمائے۔ چنانچہ ارشاد باری تعالیٰ ہے انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اساں ہی قرآن پاک کو نازل کیتے لیلۃ القدر کو، یعنی قدر دی رات کو۔ وما ادراک ما لیلۃ القدر، تو سا کیا جانو کہ لیلۃ القدر کیا ہے؟ ارشاد فرمایا لیلۃ القدر جری ہے خیر من الف شہر، 1000 مہینہ کنوں بھی ود کے ہے۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام، ان دے وچ فرشتے نازل تھینن اور حضرت جبرائیل علیہ السلام تشریف گین کے آنن اور اللہ دے حکم دے نال ہر کام کرینن، ہے حتی مطلع الفجر، اتھا تک کہ فجر طلوع تھی ویندی ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی لیلۃ القدر دے بے شمار فضائل اور برکات بیان فرمائیں۔ چنانچہ میرے سونے نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا کہ جہر ویلے لیلۃ القدر دی رات تشریف گین کے آندی ہے تو حضرت جبرائیل علیہ السلام فرشتیاں دی جماعت تے نال ان زمین دے اتے نزول فرمائیں، تشریف گین کے آندی۔ اور مسند احمد دی روایت وچ ہے کہ انہاں فرشتیاں دی تعداد زمین دے کنکریاں کنوں ود کے ہوندی ہے، زیادہ ہوندی ہے، اور فرشتے زمین دے وچ پھیل وینن، اللہ کریم انہاں کو حکم دے دے اور جبرائیل علیہ السلام بھی حکم دے دین کہ زمین دے وچ پھیل ونجو، اج دی رات جہرے لوگ عبادت کریں دے پن، نوافل پڑھ دے پن، ذکر اذکار کریں دے پن، تسا انہاں دے نال ونج کے سلام کرو، مصافحہ کرو، انہاں نے دعاواں دے اتے آمین آکھو۔ اور ول جہرے ویلے سویر تھیندی ہے تو حضرت جبرائیل علیہ السلام فرشتہ کو واپسی دا حکم دے دیں تو فرشتے عرض کریں کہ اللہ کریم نے امت محمد صلی اللہ علیہ وسلم واسطے کیا فرمائے حکم؟ تا حضرت جبرائیل علیہ السلام فرمائیں کہ اللہ کریم نے
امت محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعاواں کو قبول فرمائے، انہاں تے خاص رحمت نازل فرمائے، اور 4 قسم دے بندیاں کا علاوہ باقی سب کو اللہ کریم نے سب مسلمانوں کو معاف فرما دیتے۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم کو جرے ویلے آقا علیہ السلام میں روایت رسائی تو ہوں علیہ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او 4 قسم دے لوگ کہہ رہے ہیں، یعنی وہ بد نصیب کہہ رہے لوگ ہیں جرے ایسی عظیم رات دے وچ بھی محروم رہ وینن۔ تو میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ وہ 4 قسم دے جرے لوگ ہیں وہ اے ہیں۔ نمبر 1 عادی شرابی، شراب دا جو عادی ہے۔ نمبر 2 والدین دا نافرمان۔ نمبر 3 کہیں دے نال رشتہ داری کو ختم کر دیون والا، اور چوتھا قطع تعلق کرن والا، یعنی دنیاوی وجہ تو کہیں دے نال تعلقات کو ختم کر دیون والا۔ اے 4 قسم دے لوگ ہیں جنہاں دی ہی عظیم رات بھی بخشش نہیں تھی۔ تو میرے پیارے بھائیو اور دوستو اور محترم بزرگوں، آپ کو چاہیے کہ لیلۃ القدر دی رات تے آون کنوں پہلے اگر سارے وچ 4 عادتاں پاتے ہوئے ہیں، اگر اساں شراب دے عادی ہیں، والدین دے نافرمان ہیں، اگر کہیں دے نال تعلقات کو ختم کر دیتے سے، اگر کہیں دے بارے چ دل دے وچ اساں بغض رکھتے ہیں، تو انہاں 4 گناہ کنوں اساں پہلے لیلۃ القدر دے آون کنوں پہلے توبہ کر گئے۔ ان وچ والدین دے نافرمان دا بھی ذکر تھے۔ تو والدین دا نافرمان کہہ رہا ہے، قرآن پاک دی آیت ارشاد فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال احسان کرو، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اگر انہاں والدین دے وچوں والد صاحب یا اما سین انہاں دوہیں یا کوئی ایک بڑھاپے کو پہنچ ونجن تو تسا کیا کرو، اپنے عاجزی دے بازو بچھا دو، اور ارشاد فرمایا اف ولا تنہرہما، انہاں کو فلا تقل لہما اف، انہاں کو اف تک بھی نہ آکھو۔ اف تک بھی آکھنا بے ادبی دے وچ شامل ہے۔ تو والدین دی بے ادبی کرنا کیا ہے؟ انہاں دے اگوں اچا بولنا، انہاں دی کہیں ناپسندیدہ کام کو کر گھننا، اے بھی والدین دی نافرمانی دے وچ شامل ہے۔ تو میرے آقا علیہ السلام فرمایا جیڑا بندہ والدین دا نافرمان ہے ہی عظیم رات ہوں دا بھی خطرہ ہے کہ ان دی بخشش نہ تھیوے۔ اور ایویں لڑائیاں جھگڑے ان دے بارے وچ بھی آقا علیہ السلام ارشاد فرمایا کہ ہنہ دی بھی بخشش نہیں تھیندی ہی رات۔ دیکھو لیلۃ القدر دی رات کیڑی ہے ان دا کوئی تعین نہیں کیتا گیا۔ رسول کریم علیہ السلام ایک دفعہ تشریف گین کے آندے پیان، آپ نے ڈٹھا کہ 2 بندے آپس دے وچ لڑدے کھڑے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ تساں 2 دی لڑائی دی وجہ تو لیلۃ القدر دا تعین جرا، یعنی او مقررہ رات دسائی گئی ہے کہ کیڑی رات لیلۃ القدر ہے، او تعین اٹھا گیا گئے، یعنی کہیں مسلمانوں دا آپس دے وچ جھگڑا کرنا اتنا بڑا فتنے دا سبب ہے کہ لیلۃ القدر سمی عظیم رات کنو بھی ساکو محروم کر دیتا گیا، ہوں دا تعین اٹھا دیتا گیا۔ تو ساکو چاہیے کہ ایسا لیلۃ القدر دے آون کنو پہلے اگر والدین کو ناراض کیتا ہوئے تو بار معافی مانگ کے ہاتھ جوڑ کے انہاں کنو معافی مانگے نو۔ اگر خدا نخواستہ آسان دے مسلمان ہے جو کوئی شراب دا عادی ہے تو شراب کنو توبہ کر گے نو۔ اگر کوئی بندہ رشتہ داریاں کو ختم کیتا ہوئے سی تو رشتہ داریاں کو دوبارہ جوڑ گے نو۔ اگر کوئی کہیں دے بارے دل دے وچ بغض رکھ دے کینہ رکھ دے تو او بغض اور کینہ دور کر کے ایک بے دے کنو معافی تلافی ہی رات تے آون کنو پہلے ساکو کر گننا چاہیے۔ اور لیلۃ القدر دی رات ہے کہری آقا علیہ السلام نے ان دے بارے بار فرمائے کہ 21 دی رات لیلۃ القدر ہو سکتی ہے رمضان شریف تے 21 دی رات 23 دی رات بھی ہو سکتی ہے، 25 دی رات 27 دی رات اور 29 دی رات بھی ہو سکتی ہے۔ جویں جو آپ سرکار علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں رمضان شریف تے آخری عشرے دے وچ ڈٹھے کہ لیلۃ القدر میں کو دکھائی گئی ہے۔ تو
تو جہرا بندہ لیلۃ القدر کو پاونا چاہے او آد میرے نال اعتکاف پائے اور رمضان شریف تے آخری عشرے دیاں تاک راتیں دے وچ لیلۃ القدر کو تلاش کرو، یعنی 21 23 25 27 اور 29 انہاں راتاں دے وچ لیلۃ القدر کو تلاش کرنا چاہیے۔ تو لیلۃ القدر دیاں ڈھیر سارے فضیلتاں جو کہ اساں بارہا علماء کنوں سننے ہیں، اور ہناں فضیلتاں دے وچ بے حد فضیلتاں مگر کہڑے لوگ محروم رہ وینن، او بھی اساں سنیا کہ 4 قسم دے لوگ لیلۃ القدر سمی عظیم رات وچ بھی محروم رہ وینن۔ تو دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ آپ کو اگر سارے خدا نخواستہ عادت پاتے وینن، یعنی شراب دی عادت پاتی ویندی ہے، والدین دے نافرمان ہیں، یا کہیں دے نال اساں شیر و شکر تھے ہوئے ہیں، ناراضگی دا اظہار کیتا ہویا ہے، یا رشتہ داراں دے نال رشتہ داریاں کو کٹیا ہویا ہے، تے انہاں گناہ کنوں اساں توبہ کر گنوں تاکہ لیلۃ القدر دیاں جڑیاں عظیم برکتاں ہیں او ساکو نصیب تھین۔ دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ بھائی محمد اصغر صاحب انہاں دے والد صاحب اور نے جڑا ایصال ثواب دا انتظام و اہتمام کیتا ہوئے اپنی بارگاہ وچ قبول فرماوے، اور بھائی محمد ارشد صاحب جو کہ یقیناً اللہ دے مقبول بندے ہیں، مجذوب آدمی ہیں، انہاں دے صدقے اللہ تعالیٰ آپا سب دی بھی بخشش فرماوے، آمین ثم آمین، وما علینا الا البلاغ۔